أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا رسول سلام، يا حبيب سلام، يا حبيبي يا محمد يا روس الخافقين، يا مؤيد يا ممجد يا إمام القبلتين، يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام اور میں آخر وچ پھر مبارکباد دواں گا بڑا پنڈ اور جرپال، جنی خوشی ایتھے میں دیکھ رہا ہوں اور جنہ کے جذبہ سرکار دے نال والہانہ محبت دا اور جنی بچیاں نے محنت کیتی ہے اس سرکار نے بھی دیکھ لی، اس نو سرکار نے بھی دیکھ لیا کنے کنے کس عشق نال کس محبت نال میری ولادت منائی ہے، اے حضور دی ولادت دی خوشی جڑی ایتھے آ کے محسوس کیتی گئی ہے اور اے برکت خاص طور تے حضور قبلہ عالم رحمت اللہ علیہ اور او حضور حافظ دی سرکار رحمت اللہ علیہ دی بڑے بڑے علماء ایتھے آتے رہے، مینوں یاد ہے ایک دفعہ مولانا نعت اللہ صاحب آئے 8 گھنٹے تقریر کر دے رہے تھے، میں 8 گھنٹے ایتھے یعنی 8 گھنٹے کے اندر تے او نہ ہاں جی پتہ نہیں کل دی گل ہے 8 گھنٹے گزر کے تقریر کرنا تے مولوی اصغر صاحب کہنا کہنے ہیں کہ ہن کام ہی مکیا ساڈا چلی ہوں وہ چلے گئے 8 گھنٹے تقریر، یعنی گفور نو ادو پھر لگا نہیں جس لیے توجہ پیرا نے کیتی نا، گفورا پھڑ کے جا پھر گفورا اتوں دوڑیا بندیاں دے اتوں سراں دے چڑھ کے پتہ نہیں اتوں پیرا کو جا ڈگا، گفورا دی گل ہے تے ادوں دی گل برکت اس گل دی ہے کہ جڑ کے رہے، کی آخیا جی دانا چکی وچ کلی نال جڑا جڑیا رہنا نا پھر پڑ تھلے نہیں، تے یہ سعادت ہے بڑا پنڈ جرپال نوں کہ انہاں نوں موقع ملدا رہا بڑی جلدی جلدی ملا دے پاک ہوندا ہے سرکار دا ذکر حضور دی محبت اس جڑا ایک ربط سی نا او دی برکت اللہ تعالی اچھا اللہ تعالیٰ قبول فرمائے، ایک دفعہ علم شریف، تین دفعہ کل شریف اور بلاخر دروشی سارے